امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی مکہ معاہدے دی حمایت۔ سوشل میڈیا اتے بیان وچ آکھیا، سعودی عرب، ترکیہ تے پاکستان دا دفاعی معاہدہ خوش آئند اے۔ وزیراعظم شہباز شریف دا امریکی صدر ٹرمپ دے بیان دا خیر مقدم۔ جنوبی ایشیا وچ جوہری تباہی ٹالن اتے اک وار فیر ٹرمپ دی تعریف وی کیتی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا مکہ معاہدے دا خیر مقدم۔ ڈونلڈ ٹرمپ نے سوشل میڈیا اتے بیان وچ آکھیا، مکہ معاہدہ مشرق وسطیٰ دے متحد ہون دی عکاسی کردا ہے۔ سعودی عرب، ترکیہ تے پاکستان دا دفاعی معاہدہ خوش آئند ہے۔ تناں ملکاں دی عظیم قیادت نوں مبارکباد دینا واں۔ امریکی صدر نے ہور آکھیا کہ ایہہ معاہدہ علاقائی خود انحصاری ول پہلا جرأت مندانہ تے وڈا قدم ہے۔ مشرق وسطیٰ دے ملک اک دوجے دے نیڑے آ رہے نیں۔ ایہہ ملک اپنا دفاع چنگی طرح کرن دے قابل ہون گے۔ دوجے پاسے وزیراعظم شہباز شریف نے امریکی صدر ٹرمپ دے بیان دا خیر مقدم کیتا۔ انہاں نے بیان وچ آکھیا کہ مکہ معاہدے دی حمایت وچ ٹرمپ دے الفاظ نوں سراہنے آں۔ پاکستان، سعودی عرب تے ترکیہ اپنے تے خطے دے دفاع وچ تعمیری کردار ادا کردے رہن گے۔ پائیدار امن، روشن تے خوشحال مستقبل لئی بنیادی شرط ہے۔ وزیراعظم نے جنوبی ایشیا وچ جوہری تباہی ٹالن تے اک وار فیر ٹرمپ دی تعریف کیتی تے آکھیا، امریکی صدر دی جرأت مندانہ قیادت نے لکھاں جاناں بچائیاں۔ ادھر وزیر خارجہ اسحاق ڈار نے ترک ہم منصب ہاکان فیدان نال ٹیلیفونک رابطہ کیتا، جس وچ دوواں رہنماواں نے علاقائی امن تے استحکام لئی سفارتی کوششاں جاری رکھن اتے اتفاق کیتا۔ اس دوران دو طرفہ تعاون نوں ہور مضبوط بناؤن دے عزم دا اعادہ وی کیتا۔